بھی سارے بھائی توجہ فرماؤ بزرگو تسی ذرا تھوڑا خاموش رکھو یہ صاحب بنے بجے میں کرائے تھا نہیں کم چلے ہوئے خاموشی اللہ پاک تھوڑی زندگی جو برکت فرمائے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفى اما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رضي الله عنهم ورضوا عنه جڑا حق نہیں مندا حیدر نو اندھی تھوڑی آواز کھلو محترم ایکو دے آواز اچھی کرو بریک کرو جڑا حق نہیں مندا حیدر نو ایمان یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا جڑا راز مردہ منکر ہے جڑا راز مردہ منکر ہے او بشر جدین تے نہیں آیا صدیق دا سچ مشکوکے دعوت سچ زمین تے نہیں آیا اس شہر کو تاریخ ساز کانفرنس قرآن و حدیث بانی فضیلت الشیخ حضرت مولانا محمد رفیق خان پسروری رحمت اللہ علیہ اور انہاں دے اس قافلے نو اس محنت نو روا دواں فضیلت الشیخ یادگار اسلاف حضرت مولانا رانا محمد شفیق خان پسروری صاحب حفظہ اللہ تعالی استاد الخطباء فضیلت الشیخ حضرت رانا محمد خلیق خان پسروری صاحب اور احباب جواد وقت دی نزاکت ہے دعا کرو اللہ کریم سب احباب دی محنتہ قبول و منظور فرمائے اچھی ذرا آمین کہہ دیو اللہ علماء کرام دا آنا تشریف لے آنا سننا سنانا میرے تو قبل خطیب پاکستان قاری محمد خالد مجاہد صاحب اور تسی دیکھ رہے ہو سٹیج تے انشاءاللہ میرے تو متصل بات شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی حافظہ اللہ تعالی انشاءاللہ انہاں دا خطاب ہوئے گا محبت تے پیار نال آؤ ذرا قرآن دی جھڑی لائیے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یاراں دی عظمت دیاں چند باتاں کر کے میں اپنے اختصار نال وقت اندر اجازت چاہنا وا ذرا محبت نال سجاد چاہ کے نہ جڑے اللہ دا دیتا کھاندے ہو کھچ کے کہو اللہ اکبر سارے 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 ڈنڈی نہ مارو سجاد چاہ کے کہو اللہ اکبر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم محبت پیار دیاں دو چار باتاں کرنا چاہنا اللہ اللہ آئیے ذرا توجہ فرما دے جانا جمال آلہ کمال آلہ محترم حضرت عبدالوحید بٹ صاحب تشریف فرمانے اللہ زندگی جو برکت فرمائے ماشاءاللہ بڑے اچھے انسان بڑے نفیس انسان اسٹیج تے کتنے علماء کرام مہمانان گرامی ایک ایک دا نام لئے وقت کافی درکار ہے ذرا توجہ نال انشاءاللہ توجہ نال بات سنو ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے اللہ اللہ محبت تے پیار دی نوی گل جمال آلہ کمال آلہ جمال آلہ کمال آلہ رتبہ ہے بے مثال آلہ سوچ سونی خیال آلہ سوچ سونی خیال آلہ موسیٰ عیسیٰ یوسف یونس ورگہ رتبہ اور نہیں نبی رسول ہی نے آلہ پر اسے عربی چند دا جوڑ نہیں
نبی رسول ہی نے آل پری اسے عربی چندہ جوڑ نہیں اللہ دے باغ پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آئیے ذرا پسروریو توجہ نل میری گل سن دے جانا نبی پاک علیہ السلام دے کول چند بندے آئے کہنے لگے سونے نبی جی ساڑھے علاقے دے اندر دین دے کام دی بڑی ضرورت دی میرے پیغمبر علیہ السلام نے اپنے 70 بہترین قرآن دے کاری اللہ اللہ بیرے معونہ دے علاقے دے اندر نبی پاک نے بھیجے نہیں آئیے ذرا توجہ فرمانا ہے مسلمان عامر بن طفیل دا علاقہ ہے بڑا ظالم میرے پیغمبر دا بھی دشمن تے نبی دے یار دا بھی دشمن تے اسلام دا بھی دشمن انہا 17 دے جڑے امیر کارواں حضرت حرام ابن ملخان رضی اللہ تعالیٰ عنہ اس طرح عامر بن طفیل دے دربار دے اندر چلے جاندے نے اللہ اللہ بڑی توجہ چاہی دی ادھر میرے وال ویکھو مہمان آندے رہن گے جاندے رہن گے توجہ میرے وال کرنا جدو عامر بن طفیل دے دربار دے اندر حضرت حرام ابن ملخان رضی اللہ تعالیٰ عنہ جاندے نے اللہ اللہ تے اگو کہن لگیا اوہ تینوں پتہ نہیں جیڑا میرے دربار دے اندر آندہ ہے پہلے جھک کے میں نو سجدہ سلام کر دائیں پیچھے دوجی گل کر دائیں تے نبی دا دیوانہ فرماندہ ہے اوہ ظالمہ تینوں پتہ نہیں جدو دا سونے محمد دا لڑ پکڑے ہیں آمینہ دلال دے سینے نل سینہ لائے ہیں غیرت دے اگے ٹکرا مارنی ہیں چھڑ دی دیاں ساڑھا عقیدہ بن گیا رحمانی صاحب ہر شیطے قادر ذات خدا دی ہر شیطے قادر ذات خدا دی وہی تینو بندیا سمجھ نہ آوے نمرود جائے بیمانانو رب مچھرا تو مرواوے زکریہ ورگے پیغمبرانو رب آریانال چراوے او خالق مالک ہے کمتر جڑا چڑیاں تو باز مراوے محبت پیار نال اللہ اللہ صحابی رسول کہندہ ساڑھا تے عقیدائیں کہ سب نالو سخیدتا رب رحمان ساری مخلوق دوں رکھ دے دہان اللہ اللہ ایک کہن لگیا پیچھو ایک بندے نو کہندہ ہے نیزہ مارے ہیں نبی دے یار دے کنڈ والے پاسیوں لگیا انج سینے والے پاسیوں باہر آگیا اللہ اکبر کبیرہ میرے میر انج لہو نکلیا تی میرے پیغمبر دا یار انج لہو دا چلو بھر کے تے ہم نے سر تے چیرے تے ڈال لیا تے ترانہ گایا اغتو رب الگاوا ایک ایڑے نبی دے یار جنہ دے بارے اللہ دا قرآن کہندہ ہے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون کتی رب دا قرآن ترجمانیاں کر رہے ہیں فرمایا اے نبی دے یار کڑے فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفاری جڑے کافران واسطے بڑے گرم تیا پسندر روحما بینہم کافران لئی گرم تیا پسندر نرم اتنے پیار والے اللہ اکبر کبیرہ اے نبی دے کڑے صحابہ یہ درہ توجہ فرمانے آنا آقا چنتے صحابہ تارے اچھی بولو سبحان اللہ آقا جنتے صحابہ تارے او جنتی سارے تارے او جنتی سارے تڑپ کے سجاد لہرا کے بولی نبی دیا دیوانے آئے جن دے دل دے اندر میرے پیغمبر دے یاران دی محبت
काबा ते गिटे गोडे छड़ के बहुरा आका चनते सहाबा तारे तारे ने ओ जन्नती सारे करता है कुरान इशारे करता है हत्ता नू लड़ा के बोली करता है कुरान इशारे बड़िया उच्चियां हस्तियां ने सहाबत रब राजी है तब बोल के दस दिया ने फिर बोलो सुभान अल्लाह रब दी खातर नबी दी खातर रब दी खातर नबी दी खातर सूलियां ते चढ़दे रहने आहद आहद दी सदान छड़ी कोलियां ते सड़दे रहने सुन के आगट कदमा दी विच जन्नत हूरा हसदियां ने सहाबत रब राजी है तब बोल के दस दिया ने आइए जरा तवज्जो फरमाना 5 मिनट दे अंदर गल मुक्की वक्त दिन आगन अल्लाहू अकबर कबीरा क्योंकि टाइम नाल छड़िए ते बड़ी रिस्पेक्ट हुंदी है जे बंदा लमकन लग पवे ते फिर लमकिया चंगा नहीं आइए जरा बल गल मुकावा तवज्जो फरमाना है नबी दा दीवाना कहंदा है जदों दा सोने मुहम्मद करीम दा लड़ पकड़े गैरां दे अगे टकरा मारनियां ही छड़नियां ने इधरों जनाब लहू निकलिया इंज चेहरे ते पाया ते फरमाया उज़तु व रब्बिल काबा उज़तु व रब्बिल काबा काबे दी रब दी कसम चक के कहना वा कि मैं कामयाब हो गया एक गल लग्या किंज दे बंदे ने जाना देख भी कामयाबियां कहते ने असी कामयाब मैं ते होर सोचिया होर गया अल्लाहू अकबर कबीरा जरा तवज्जो फरमाने जाना अलगर्ज मेरे वीर सहीहुल बुखारी दे हवाले नाल मेरे मदनी करीम दे 70 बेहतरीन कुरान दे कारी मेरे मौला ते जालिम ने शहीद करवाए ने आइए जरा तवज्जो फरमा जदू 17 दे बच्चे यतीम होए होणगे जदू 17 दियां बीवियां बेवा होंगियां सोचना पसरूरियां तरह लम्मी नजर मार एक महल्ले दे एक घर दे विचों 2-4 लाशें उठ जान की कैफियत बन जाती है की कैफियत बन जाती है दूर जाओ ना अमिया वाली दे अंदर जड़ा सारिया पेश आया कितना जालिम बाप निक्की जही फुल जे खड़िया भी नहीं अल्लाह अल्लाह जे फुल ने अपना निशान ही खड़िया है मेरे वीर ते 5 गोलियां दा परस्त लगा के निक्की जही बेटी नू किवें शहीद कर दिता गया ओए जालिमा ए कहना कि मेरे बिस्तर ते औरत चाहिए गोद अंदर क्यों नफरत करना है अल्लाह अल्लाह एक छोटे जे वाके दे नाल पूरा मुल्क परेशानी दे अंदर गम दे अंदर आप जरा तखयल दी दुनिया च जाना जदों 17 दे बच्चे यतीम होए होणगे 17 दियां बीवियां बेवा होईयां होंगियां मदीने दा की आलम इधरों नबी दे यारां दियां जाना लबा ते आखिरी तराना किए इधरों जाना निकलिया ने फरमाया बल्लिगू अन्ना कौमना लकीना रब्बना फरदिया अन्ना वरवाना ए बादे सबा ए हवाओ साडा पैगाम साडी मदनी करीम तक पहुंचा देना कि असी बेरे माउना थे अपने रब नाल मुलाकात कर ली ए मुलाकात एडी कामयाब हुई है ए मुलाकात एडी कामरान हुई है असी वफा दे अंदर कमी नहीं की थी असी वफावां दे अंदर कमी नहीं की थी ते साडे रब ने जज़ावां दे अंदर कमी नहीं की थी आई नबी दे सहाबा अरे कौन सहाबा उलाइका हुमुल मुत्तकून सहाबा ओए वीरो कौन सहाबा उलाइका हुमुर राशिदून सहाबा अरे कौन सहाबा उलाइका हुमुल फाइजून सहाबा अरे कौन सहाबा उलाइका हिज़्बुल्लाह सहाबा अरे कौन सहाबा जिन्ना दा निसाब किताबुल्लाह जिन्ना दा उस्ताद रसूलुल्लाह जिन्ना दा मुमतहिन खुद अल्लाह ते रिजल्ट निकलिया रज़ी अल्लाह
اللہ اکبر کبیرہ نبی دے صحابہ نے جانا دیتیاں اما جی عائشہ رضی اللہ عنہ تہمتاں لگیاں پھر بھی ثم استقاموا حضرت خباب نو کنے دکھ دیتے گئے پھر بھی ثم استقاموا حضرت یاسر تے آل یاسر تے ظالمہ نے کنا ظلم ڈھایا پھر بھی ثم استقاموا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ گرم کولیاں تے لٹایا گیا آگتے گسٹیا گیا پھر بھی ثم استقاموا آئیے در اہل نظر دی جملہ کرنا چاہنا مال ایتھی گرا لا کے گل ختم کرا حبشو آئی شان تک لے میرے بھائی مولانا ابو سفیان صاحب نے آکھیا سی اللہ دی رحمت نال پورے ملک پوری دنیا اندر اللہ نے حضرت بلال حبشی کتنے محبت تے پیار نال میرے علماء نے دعا دیتیا آدھر سندہ جائنا حبشو آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے حبشو آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اوپر اذان تک لے آقا پوچھتے جنت دے اندر چلتا کون اے اور پیا ٹرتا اے او زمین یوتے جنتا دے وچ شور پیا ٹرتا اے او زمین یوتے جنتا دے وچ شور پیا کالے رنگ وچ جمال تک آئے حبشہ دا ایک لال تک آئے جس نے سونا بلال تک آئے آقا پوچھ دے جنت دے اندر چلتا کون اے گھور پیا ٹورتا اے او زمین یوتے جنتا دے وچ شور پیا حشر دے آڑے عرش تھلے نوری ممبر لگے غوثن اذان دیون وال سارے ممبراتے پھپے غوثن بلال غوثن وچ بچالے باقی سجے کھبے غوثن آقا پوچھ دے جنت دے اندر چلتا کون اے گھور پیا ٹورتا اے او زمین یوتے جنتا دے وچ شور پیا اللہ دا قرآن میں باشرو کی تھی فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم صحابہ نال جس بندے دا سن لو جڑا کہندا ساڈا تعلق نہیں او ظالمہ تو صحابہ دے بارے بکواس کرنا ہے اگر تیرے کو جے قرآن ہے جے صحابہ نہ ہندے قرآن نہ پہنچدا صحابہ نہ ہندے ایمان نہ ہندا صحابہ نہ ہندے تقوی نہ ہندا صحابہ نہ ہندے حق نہ ہندا صحابہ نہ ہندے باطل نہ مٹدا اوے ایشا نہ ہندی تیمم نہ ہندا ایشا نہ ہندی تیمم نہ ہندا جڑا انہاں دے بارے زبان بکدا ہے ساڈا فیصلہ میرے مسلک دی پکار ساڈے اسٹیٹ دی للکار ہر مومن والے دے دل دی آواز صحابہ نال جس بندے دا رجو چنگا کوئی نہیں اصلی چو بندے دا لہو چنگا کوئی نہیں جو نام صحابہ تو بوتھا وٹاوے یا بندہ غلط تے یا پیو چنگا کوئی نہیں آخر دعوانا الحمدللہ رب العالمین آخری شیخ نورین صدیق رحمت اللہ علیہ سوڈان دے بہت بڑے کاری تقریباً سال پہلے حادثے اندر شہادت پا گئے انہاں دے انداز اندر میرے کلپ وائرل ہوئے الحمدللہ پوری دنیا تے اللہ نے اپنی رحمت فرمائی سنیا گیا اور اس انداز اندر نا مکمل قرآن پاک میرا ریکارڈ ہویا پھر میں تقریباً 2 مہینے پروگرام چھوڑے اور ساتھیاں کو معذرت کی تھی پلے سٹور تے ایک اپلیکیشن اندر اسلام 360 اندر الحمدللہ سنے جا رہے میں سمجھا گا کہ میرے مسلک ری میری جماعت لی میرے علماء لی اعزاز اللہ نے اس فقیر کو کم لیا الحمدللہ آئیے ذرا میرے شیخ محترم نے آرڈر فرمایا کہ قرآن دی چند آیات سنا دو سننا چاہتے ہو دو میں چاہ کے کو سبحان اللہ قرآن نال پیار کرن والے اچھی بولو تڑپ کے پھر بولو گج کے کو سبحان اللہ اللہ اللہ
اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتذكرون هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. شیخ محسن اکبر اندامہ صاحب لائیو سعودی عرب تو پروگرام دیکھ رہے ہیں، دعا فرماؤ اللہ پاک انہاں دی والدہ محترمہ دی درجات بلند فرمائے. جدھر دیکھتا ہوں ویرانہ ویرانہ، نظر جو بھی آیا بیگانہ بیگانہ. بہت شوق تھا آپ سے ملنے کا مسرور والو، یہ محفل تو ہے ایک بہانہ بہانہ. یہاں جو بھی آیا ٹھہرا نہ کوئی، لو چلتے ہیں ہم بھی روانہ روانہ. آخر دعوانا الحمد.